میں اسلم خان وقار، پنجابی best for ever YouTube channel دی طرفوں، تے اج اسیں نا اپنا ککنگ والے سلسلے چ نا جیہڑا وا کجھ کم شروع کرن لگے آں۔ اج حبیب صاحب نے آنا سی، لیکن اوہ اج لیٹ ہو گئے آ۔ کل نوں لیکن اسیں مزدوراں نال نا وعدہ کر لیا سی وی تہانوں نا کل نوں کڑاہی گوشت کھلاواں گے۔ تے ایہی ساڈا یعنی کہ پرانا کچن ہے اوہ، لیکن اوہنوں چیزاں کجھ جیہڑیاں نا ارینج کیتیاں وا تے کمرہ ہن بن رہیا وا۔ ذرا باہر جیہڑا نا اوپن ایئر کچن، اس تے ہی کم چلیا کرے گا۔ تے ساڈا نا جیہڑا کیمرے دا ایہدا سٹینڈ جیہڑا نا اوہ ٹٹ گیا تے زید علی نوں نا جیہڑی ذمہ داری دتی گئی ہے کہ اوہ کیمرہ جیہڑا نا چلائے۔ تے ہن جناب اسیں نا ایہہ شروع کردے آں۔ اج اسیں بنان لگے آں چرسی کڑاہی، کیونکہ ایہہ سب توں آسان کم ہے آ ایہدے چ، کیونکہ انگریڈینٹ تھوڑے آ، آئل آ تے نمک آ تے کالیاں مرچاں، اوہ وی حسب مرضی، تے باقی چکن آ۔ تے جناب آئل اسیں نا 1 لیٹر جیہڑا وا، تے آہ کڑاہی آ نا جیہڑی، ایہہ ساڈے بھائی ہیگے آ بھولا صاحب ہوٹل والے، ایہہ اوہناں نے سانوں گفٹ کیتی ہے۔ اک دن میں بیٹھا سی اوہناں دے ہوٹل تے، تے مینوں کڑاہی ایہناں دی نا بڑی اچھی لگی تے میں اوہناں نوں کہیا کہ اس طرح دی کڑاہی جیہڑی ہے نا مینوں اک لیا دیو۔ اوہناں نے اودوں ہی اپنے بیٹے نوں کہیا، اوہنے کہیا، "تایا جی نوں نا کڑاہی دے دے۔" تے میں اوہناں نوں کہیا، میں کہیا، "نہیں، تسیں نا مینوں دوسری لیا دیو۔" اوہناں نے کہیا، "نہیں، ساڈے کول دو ہے آ۔" یعنی کہ جیہڑے بندے پیار محبت والے ہوندے آ نا، اوہ بعض اوقات اپنی چادر وی نا ٹھنڈ چ دوسرے نوں لاہ کے دے دیندے آ۔ تے ایہی یعنی کہ وڈے بندے آ، ورنہ گلاں کرن نوں تاں بہت سارے بندے جیہڑے آ نا وڈے۔ تے میں تاں ہمیشہ یعنی کہ نا بھولے نوں وڈا بندہ ہی جیہڑا کنسیڈر کیتا۔ گھر تے ڈیرے توں بعد میرا سب توں زیادہ وقت اوہناں دے ہوٹل تے گزردا وا۔ تے اسیں بس ہن ایہہ بناواں گے کڑاہی گوشت، جس طرح جس طرح یعنی کہ چیزاں چلن گیاں، اوہ تہانوں جیہڑا نا دکھاندے رہواں گے۔ تے ایہہ پانا شروع کردے آں۔ زید علی، اپروں دکھا ذرا۔ آہو۔ ایہہ تقریباً 2 کلو دی کڑاہی جیہڑی ہے نا، کافی ہے۔ تے ایہہ ہن نا کجھ فرائی ہوندا وا، تے جس طرح جس طرح یعنی کہ جیہڑی ایہہ نا ڈویلپمنٹ ہوئے گی تے اسیں فیر تہانوں نا نال نال دکھاندے رہواں گے، کیونکہ ایہدے وچ فرائی ہون چ نا ایہنوں ٹائم لگے گا۔ ایہہ ہو گیا فرائی تے اس نوں نا اسیں کڈھدے آں۔ تے اصل چ ہن اک مسئلہ درپیش آیا کہ ایس کڑاہی دا نا ساڈے کول ڈھکن نہیں ہے، تے جیہڑی دوسری کڑاہی ہے جیہدا ڈھکن آ، اوہ چھوٹی آ۔ ہن ایہہ کردے آں کہ جیہڑا مستریاں والا کلو آ نا، اوہنوں پہلے بنا لیا جاوے تے دوسرے نوں فیر بعد وچ نا بندا رہے گا۔ تے اس دے نا ہن چیزاں تے کیونکہ ایہدے چ نا ٹماٹر وی پینے آ تے اس نوں نا اسیں فیر بعد چ کڈھدے آں۔ نہیں نہیں نہیں، اوہ گھی تھوڑا جیہا ای پاؤنا وا، اس تے ڈھکن نہیں نا ہے اس۔ ہاں۔ اچھا، ہاں، گھی تھوڑا جیہا، اک منٹ، تھوڑا جیہا گھی۔ بس، زیادہ نہیں پاؤنا۔ نہیں نہیں، اوہ ٹماٹر پاؤنے آ۔ ہاں، بس زیادہ نہیں پاؤنا۔ گھی تھوڑا جیہا نا۔ ایہہ ٹماٹر پکڑ۔ ایہدے ادھے ٹماٹر نا ہن پا دینے آں۔ اچھا، ٹماٹر نا ایہدے چ ثبوتے ای پائے جاندے آ۔ تے اس دا ایہہ ڈھکن۔ لو جی، اس نوں ہن کر دینے آں کور۔ ایہہ کوئی نا 10 کو منٹ پکے گا تے ایہہ ٹماٹراں والے پانی چ ای نا اس نے ہن گوشت نے گلنا وا۔ تے اس توں بعد ایہدا ٹماٹراں دا نا چھلکا اسیں اتار دینا وا۔ تے اس توں بعد بس اوہ جیہڑا ٹماٹراں دا ہوئے گا گدا جیہا، اوہی گریوی دے طور تے بنے گا۔ تے لائٹ دراصل چ ایتھے نا کچھ گھٹ آ، باہر اصل چ ہوا بڑی تیز آ، اگر دروازہ کھولیے نا تے فیر ہوا بڑی تیز آندی آ۔ تے چلو، جیسا کیسا ہوندا وا، ایہہ ولاگ اج جیہڑا نا مکمل کردے آں۔ تے ایہدے چ ایہی سی کہ پہلے اسیں آئل پایا، نمک پایا تے اس توں گوشت نوں فرائی کیتا۔ ہن اسیں نا جیہڑا وا اوہ گوشت تے اوہدے چ ٹماٹر پاتے آ تے ہن ایہہ ہوندے آ تے جدوں تک ہوندے فیر دسدے آں تہانوں۔ بند کر دے۔ اچھا جی، ایہہ تقریباً ٹماٹر جیہڑے آ نا، ایہہ ساڈے ہو گئے آ تے ایہدے چ اسیں اک غلطی کر گئے آں کہ شروع والے نا ایہہ ایہدے توں تھوڑے جیہے کٹنے ہوندے آ تاکہ اوہ ناکو جیہے جیہڑے آ نا اوہدے۔ اوہ کیبل سر جی میں یوز کری آ لیا کے، اوہدے نال نہیں ہویا۔ تھوڑا جیہا نا، مینوں کسے نے ریکمنڈ کری سی تے لیکن اوہ آپشن نکلی سی، اوہدے نال نہیں ہویا۔ تے اگر نہ ملے تاں فیر کوئی نہیں چکر، فیر میں آپ خود لا لوں گا۔ اگر نہ ملے تاں کوئی نہیں، ٹینشن والی گل کوئی نہیں۔ کڑاہی جیہڑی ہے نا، ایہدا ڈھکن نہیں ہے دوسری کڑاہی دا۔ ہاں، نہیں، ساری نہیں، اوہ ادھی ادھی دو پورشناں کراں گے وی اوہناں نوں پہلے نا مزدوراں نوں۔ لائٹ جیہڑی ہے نا، فکس کر، ایس سائیڈ تے فکس کرا دیو۔ کیوں جی، آپاں پر نہیں، اس سائیڈ تے ہی کرانی چاہیدی، کیونکہ ایدھر بیٹھے آں نا استاداں نے۔ تے استاد اوتھے کر دیں۔ اچھا، ہے بہتر بلب سی، وڈا جیہڑا بلب سی نا۔ وڈا بلب گھروں لیا میں۔ اوہ بہتر سی ایہدے نالوں، کیونکہ ایہدی لائٹ جاندی آ اک سائیڈ، اوہدی پھیلدی آ پوری، ایہدی پھیلدی نہیں۔ ہاں، اچھا جی، لائٹ۔ لو جی، کڑاہی جیہڑی اے نا ساڈی تقریباً تیار ہو گئی اے تے بس ایہنوں نا ہن ڈش آؤٹ کردے آں تے تھوڑا جیہا نا کردے آں سلنڈر بند، تے تاکہ جیہڑے آ نا مستری ساڈے اوہ روٹی کھا لین، اسیں ذرا تسلی نال کھاواں گے، کیونکہ اوہ کم کر رہے آ۔ تے اس نوں نا اسیں کر دتا وا بند تے روٹی لین گئے آ غلام محی الدین، روٹی لے کے آندے آ تے فیر جیہڑا نا ڈش آؤٹ کردے آں تے اوہناں نوں، اپنے مستریاں نوں جیہڑا نا روٹی کھواؤندے آں، کیونکہ اسیں کل اوہناں نال وعدہ کیتا سی وی تہانوں کل نوں نا چرسی کڑاہی کھواواں گے۔ تے اسیں اپنے فی الحال وعدے تے جیہڑا نا پورے ہوئے آں۔ چیزاں بس اج کل کیونکہ اج نواں نواں جیہا سیٹ اپ کیتا وا کچھ نواں۔ پہلے اسیں بلکہ چلھا دوسرا لگا رہے سی، لیکن اس دی بہت کم سی لائٹ، ہیٹ، یعنی کہ اوہ فیر دوبارہ مجبوراً سانوں نا اپنا پہلا سلنڈر ای جیہڑا نا، تے باہر اینی تیز ہوا چل رہی اے وی کسے وی طرح نا ممکنات وچ نہیں سی کہ اسیں نا جو لکڑیاں والا کم کردے۔ ایتھے وی ہن دروازہ جیہڑا نا اوہ بند کیتا وا تے اس طرح کر کے نا ایہہ پورا ہویا وا۔ تے آندا غلام محی الدین تے ڈش آؤٹ کردے آں۔ تے ہاں، ہتھ فخر۔ ہاں، اوتھے ای رہواں گے۔ کیونکہ اس بس ہتھ دھو کے بیٹھو تسیں۔ بس ٹھیک۔ ہاں، ایہہ ادرک جیہڑی اے نا کوئی۔ تل لینا سی ادرک۔ نہیں۔ نہیں، اس طرح ذائقہ اچھا آئے گا۔ پانی۔ جی، اسیں اپنے نا وعدے دے مطابق فخر اوہناں نوں نا کڑاہی جیہڑی اے نا اج کھواتی آ۔ میں کہیا ایہہ نہ کہن کہ روز جیہڑا وا نا کہہ دیندے آ تے لیکن کردے کوئی نہیں اے۔ اج ساڈے دوست دوسرے حبیب اللہ صاحب اوہ نہیں آئے اے، اوہناں نے کل نوں پہنچنا وا۔ میں کہیا چلو کل نوں فیر جیہڑا وا نا اس حساب سر تیاری کراں گے پرسوں والے دن دی۔ تے فخر تے ندیم جیہڑے آ نا، ندیم جیہڑا فیصل آباد شکرقندی دے آ تے ایہناں کول وی کدے شکرقندی کھاواں گے۔ اچھا جی، اسیں نا وعدہ کر دتا پورا تے ہن اسیں نا پچھنا وا فخر کولوں وی کڑاہی کیسی لگی۔ لیکن میں ایہہ وثوق نال کہہ سکدا ہاں کہ کڑاہی نا ایہناں نوں اچھی لگی، کیونکہ کھانے دے بارے چ نا سب توں زبان دا نہیں ہوندا۔ اگر بندہ کھانا کھا لے تے ایہدا مطلب کھانا چنگا وا، اگر کھانا چھڈ دے نا تے فیر اوہ کہندا وی رہوے وی مزیدار سی، میں کھا کے آیا واں، فیر تہانوں کسے بھلیکے چ نہیں رہنا چاہیدا۔ ہیں وی فخر، سنا وی کڑاہی دے متعلق۔ کڑاہی بہت اچھی بنی ہے رانا صاحب۔ اچھا۔ ہاں جی۔ پسند آئی اے؟ بہت پسند آئی۔ ہاں، اس طرح دا کم چلدے رہنا چاہیدا۔ ہاں جی، چلدا رہنا۔ ہاں، اور ندیم ساڈے مہمان آ، ایہناں کولوں پچھدے آں۔ ہاں جی ندیم صاحب۔ ہاں جی، چنگی کڑاہی بنی ہوئی سی۔ اچھا، ہاں، ٹھیک۔ بڑا سواد آیا۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ ہوٹل چلا سکدے آں اسیں؟ ہاں، انشاءاللہ، انشاءاللہ، ہوٹل تسی بناؤ گے۔ اچھا، چلے گا۔ چلے گا۔ لو جی، کیونکہ ندیم اے جی وڈے شہر چ رہندا وا تے اوہ کم کردا وا۔ میں کہیا اگر جے ندیم نوں پاس آ گیا تے فیر، کیونکہ اسیں تے پنڈاں تھاواں تے چھوٹے سٹاپاں والے آں، ایہہ فیصل آباد اچھی جگہ تے ہے، تے اگر ایہدی رائے ہے تے فیر گل جیہڑی اے نا ٹھیک آ۔ تے ہن اسیں نا اپنا جیہڑی اے نا کھانا اوہ بناؤندے آں، کیونکہ اسیں وی، فخر اوہناں نوں بہت لیٹ ہو رہیا وا، ایہناں دے کم کر رہے آ۔ ایہہ دکھا تے زید علی، اک دیوار نا جیہڑی آ فخر اوہناں نے مکمل کر دتی آ تے دوسری جیہڑی اے نا چل رہی اے۔ تے ٹھیک آ، اسیں اپنا کھانا بناؤندے آں تے اوہدے چ فیر تہانوں دساں گے وی ساڈا کھانا کیسا بنیا۔ کھانا جیہڑا نا اسیں پہلے بنا دتا سی تے ہن اپنا کھانا بنایا وا تے ایس ٹائم زید علی ہے آ کیمرے تے، طیب آ موجود تے فیضان آ، غلام محی الدین۔ غلام محی الدین، اپنا چہرہ کر وی یار، سارا کریڈٹ جیہڑا وا نا تیرا اے۔ تے مہر صاحب موجود آ، میں آں تے بہت اچھا بنیا جی۔ تے دیکھدے آں ہن استاداں نوں نا مہر ایویں شرارتاً شرارتاً فوٹوآں گھلا رہیا وا۔ میں اوہناں نوں دسیا وا وی ایہہ مستریاں دا کھانا۔ تے ٹھیک اے جی۔